الحمد لله سبحان اللہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سے پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين جی کر دے دردان دنیا دکھلا دیا جی کر دے دردان شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیا شبیر تیرے غم تو غم دنیا دے وار شبیر دلوں میں چھریاں سن چل دیا شبیر دلوں پہ چھریاں दिवस दे सखी जंदरे मार दिया घर ज़हरा दिवस दे सखी जंदरे मार दिया
اصغر نو دفن کر کے سید نے گیا مولا اصغر نو دفن کری سید نے گیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیا سو اصغر جے رب جان کی سید دی ہم شیر تے برتے گیاں رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں دبا جھولی زلفان سوار دیا سر ویر دبا جھولی زلفان سوار دیا شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام ناطقان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ذکر شہداء کرم و بلا آپ جس علاقہ بھیگر والا دل درین کا پذیر میں شکر گزارا اس محفل مبارکہ دیوانی عزیزم جناب محمد شہزاد صاحب جناب ملک عاطف صاحب ملک سکندر ریشان بندل شاویز بندل سرفراز احمد وقاص احمد عثمان علی ان تمام نوجوانوں نے ہر سال دی طرح بڑے دوست کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا اجدی اس محفل مبارکہ دی صدارت زیر طریقت رہبر شریعت آل رسول نصر رسول حضرت صاحبزادہ پیر سید قمر علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ آپ اس محفل مبارکہ دی صدارت فرما رہے مہمان خصوصی میرے برادر عزیز میرے برادر مکرم جناب چودھری جاوید اقبال پٹواری صاحب اور ان اہدنال دیگر تشریف لے کے آنے والے تمام احباب قرب و جوار تو تسی بھی سارے تشریف لے کے آئیو اللہ کریم ان لمحہ دا صدقہ جدو امام علی مقام مدینہ طیبات و کربلا والگئی اس سفر کربلا دا صدقہ اللہ ساڑھے آج دے سفر نو اللہ ساڑھے سارے دی حاضرین و قبول اور مستجاب فرمایا اور راتاں جڑیاں کربلا والے نے کربلا جو گزاریاں ان راتاں دا صدقہ اللہ ساڑھے آج دی رات نو ساڑھے واسطے ذریعہ نجات بنایا ہیگر والا دی سرزمین ہوتے میں الحمدللہ 23 سال تو آ رہے ہیں اور 4 سال دے وقفے دے بعد ایک مرتبہ پھر
محمد شہزاد محمد عاطف ان تمام نوجوانوں دی محنت اور انہاں دی محبت پھر میں نال الحمدللہ حاضری خدمت اور تواڈے لوکاں دیاں چمکدار پیشانیاں تواڈے چہرے ویکھنے اللہ نے نصیب فرمائے شہزاد اور ایدی ساری ٹیم نوجوان سارے میرے بڑی محبت کر دینا جاوید اقبال پٹواری صاحب انہاں دی قیادت دے اندر ہمیشہ انہاں نوجوانوں نے نفرا پیار کیتا قرب و جوال تو جتنے احباب تشریف لے کے آئے محمد منیب عبد الرحمن آسی بیٹا علامہ آسی صاحب چھوٹا بیٹا اے شاہ جہاں ماشاءاللہ اے اپنے ٹیم لے کے مرید کی دعایا ماشاءاللہ تو میں نے کہہ رہا سی کہ آج توڑے نہ میری محبت نو کتنے سال ہو گئے 14 سال کے بعد مکمل ہو گئے یہ چھوٹے چھوٹے بچے سن جدوں میری گڈی کے پیچھے پیچھے دوڑتے ہوتے سن تو ماشاءاللہ ہن جوان ہو گئے شادی شدہ بھی ہو گئے بچے والے بھی ہو گئے تو اللہ کریم نے نبی ہونا قبول فرمائے میری ملت دے نوجوانوں چونکہ ذکر شہداء کربلا دی محفل اور تو سمیر تو قبل بھی دو خطبہ دے خطابات مسمات کیتا یقیناً انہوں نے اپنی حسین آوازہ دے در پاک ذکر دینا توڑے قلوب و ذہانوں سکون اور ایمان و تازگی بخشی ہوگی اللہ کریم انہوں نے علم و عمل اضافہ فرمائے عزت اللہ کریم اضافہ فرمائے میں نوجوان کہنے سن کہ اجسانو واقع کربلا دے جنہیں پہلے شہید نے نا انہوں دا نام حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ کوئی انہوں دی اور انہوں دے بچوں دی شہادت اور انہوں دا ذکر پاک سناؤ تو میں انشاءاللہ العزیز اپنے وقت اچھ رہ کے تو انہوں دی بارگاہ اقدس چاپنی اور توہاڈی طرف تو ارمغان نیاز پیش کرنی ہے صحیح قبول فرماون قرآن مجید فرقان حمید بڑی معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہ کہو بل احیاء فرمایا بلکہ وہ زندہ نے ولیکن لا تشعرون تو سنونا دی زندگی دا شعور نہیں حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ تلواراں دو ہوندی ہیں ایک ہوندی ہے لوہے دی تلوار اور ایک ہوندی ہے عشق دی تلوار فرق ہی بے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے مگر جتھے عشق دی تلوار چل جاوے وہ دونوں ایک کر دیندی ہے اس آیت وچ اللہ نے یہ نہیں فرمایا کہ جڑے لوہے دی تلوار نال قتل ہو جان صرف وہی زندہ نہیں بلکہ او دی راہ وچ جڑے لوہے دی تلوار نال قتل ہو گئے او کربلا والے بھی زندہ نے تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے داتا صاحب بھی زندہ نہیں تے بابا فرید بھی زندہ اللہ نے ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہ کہو اسی ایمان والے ہیں قرآن مجید دی ہر آیت تے بھروسہ ہر آیت ایمان رکھن والے ہیں ایک ایک لفظ ایک ایک حرف ہر شاد ماد حرکت تے ساڈا ایمان ہے اللہ نے قرآن وچ کہہ دیتا کہ شہید نو مردہ نہیں کہنا اسی بالکل نہیں کہہ دے ایمان رکھنے کہ شہید زندہ ہے اسا ایمان پختہ کر لیا کہ شہید زندہ ہے مگر میری تو ہاڈے ذہن چ خیال آ سکتا ہے کہ مردہ تے آپ ویکھیا ہے روح تے جسم دی جدائی دا نام موت ہے او جن شہید منو زندہ مننا ہے او دی روح تے جسم دی جدائی ہو گئی او دے بچے یتیم ہو گئے او دی بیوی بیوہ ہو گئی او دا مال وراثت تقسیم ہو گیا انہوں غسل دے کے کفنا کے او دا جنازہ پڑھ کے انہوں دفن کیتا گیا قبر بھی بن گئی او دے دنیا تو جامع تو بعد او دا مال وراثت بھی تقسیم ہو گیا موت دے سارے احکام ادھتے وارد ہو گئے پھر بھی اللہ کا قرآن کہہ رہے ہیں کہ انہوں مردہ نہیں کہنا ایسے نہیں کہتے مگر میری اور تو ہر ذہن سے سوال تے آ سکتا ہے نا کہ مردہ تے آپ دیکھئے پھر زندہ کیوں گرامی قدر حضرات یہ سوال ہر انسان دے ذہن سے آ سکتا ہے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن دریا دے کنارے جا رہے تھے آپ نے ایک مردہ پرندہ دیکھا اس مردہ پرندے دے بال پر ہڈیاں سارا کچھ علیحدہ علیحدہ بکھرے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی
رب ارنی کیف تحیی الموتى عرض کی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا، بال علیحدہ، پر علیحدہ، جسم سارا بکھر گیا، روح نکل گئی۔ عرض کی کیف تحیی الموتى انہوں کی میں زندہ کرے گا۔ اللہ نے فرمایا قال اولم تؤمن، کیا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا؟ عرض کی قال بلا، ہاں میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے، ولیکن لیطمئن قلبی، مگر میں اپنے دل دا اطمینان چاہنا، میرے دل نو سکون تے قلب نو اطمینان ملے تو کی میں زندہ کرے گا۔ اللہ نے فرمایا 4 پرندے پال لو۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے 4 علیحدہ نسلوں دے پرندے پال لے، کبوتر، مور، چڑیا، اس طرح مختلف۔ اللہ دے نبی نے انہوں نے پالنا شروع کیتا، وہ پرندے اللہ دے نبی نے اتنے مانوس ہو گئے کہ آپ جڑے پرندے دا نام لے کے پکار دینا، وہ پرندہ آ کے آپ دے ہاتھ دی ہتھیلی تے بہ جاتا ہے۔ جدو پرندے آپ نہ مانوس ہو گئے نا تو ایک دن اللہ نے فرمایا پرندے نو ذبح کرو۔ آپ نے 4 پرندے نو علیحدہ ذبح کر لیا۔ اللہ نے فرمایا دے بال اتارو، پر اتارو، انہاں دے گوشت بنا کے تے قیمہ بنا لو۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے انہاں پرندے دا علیحدہ قیمہ بنا لیا۔ اللہ نے فرمایا ہن انہاں 4 پرندے دا قیمہ مکس کرو۔ آپ نے انہاں 4 نسلہ دے علیحدہ پرندے دا قیمہ مکس کیتا۔ اللہ فرمایا علی کل جبل منہن جزءا، آؤ جڑے سامنے پہاڑے نہ پہاڑاں تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آؤ۔ ابراہیم علیہ السلام تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آئے۔ اللہ فرمایا ہم دور جا کے کھڑے ہو جو۔ ابراہیم دور جا کے کھڑے ہو گئے۔ اللہ فرمایا ثم ادعوہن، انہیں نہ مردہ پرندے نہ پکار، سبحان اللہ، پکار مردہ پرندے نہ۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے دور کھلو کے انہاں پرندے دا ایک دا نام لے کے پکاریا۔ مفسرین فرماتے ہیں جڑے پرندے دا نام لے کے پکاریا او دا گوشت دا ٹکڑا تے قیمہ جڑے پہاڑ سے تھی، او گوشت تے قیمے دا ٹکڑا اس پہاڑ تو اڑیا تے دوسرے پہاڑ تے گیا، اوتھے جڑا اس جانور دا دوسرا قیمے دا ٹکڑا سی دے نال جا کے مل گیا۔ اس پرندے دا گوشت دا ٹکڑے آپس وچ مل کے تے پورا پرندہ بن گیا۔ او دے اللہ نے روح ڈالی، وہ پرندہ اڑ کے آ کے اللہ دے نبی دی تلی تے بیٹھ گیا۔ اللہ دے نبی نے پرندے نو زندہ ہوندا ویکھیا تے رب دے نبی دے دل نو اطمینان ہویا۔ ایتھو اے بھی پتہ لگیا جے نبی مردہ پرندے نو پکارے تے شرک نہیں ہوندا، سنی زندہ نبی نو پکارے تے شرک میں ہو سکتا۔ قرآن کے اندر نبی نے مردہ پرندے نو پکارے ثم ادعوہن یاتینک سعیا۔ اللہ دے نبی نے مردہ پرندے نو پکارے تو زندہ ہو گئے تے نبی دی بارگاہ چاہ گئے۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام مردے نو زندہ کر دے سن تے زندہ کر لگیا کی کہندے سن قم بإذن اللہ، اٹھ اللہ دے حکم نہ، پر او تے مردہ ہے پھر نبی کیوں پکار رہے ہیں؟ بھائی سندا تے زندہ ہوندا نا، مجھے بولے نہیں سبحان اللہ۔ بھائی نبی مردے نو پکارے قم اٹھ، سندا تے زندہ ہویا نا۔ تو گرامی قدر حضرات اللہ دے نبی نے مردہ پرندے نو پکاریا تے قرآن کے اندر پرندے زندہ ہو گئے۔ اللہ دے نبی نے مردے نو زندہ ہوندا ویکھیا تے اطمینان ہو گیا۔ ولیکن لیطمئن قلبی، آؤ ہیگر والا والو اسی اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ شہید زندہ ذرا ساڈا بھی اطمینان کرانا کیویں زندہ ہے؟ جویں نبی ابراہیم علیہ السلام نے عرض کی تھی اسی بھی تیری بارگاہ چ انہاں دے صدقے چ عرض کرنے ہاں من لیا زندہ ہے پر کیویں زندہ ہے؟ ہن پڑھیے قرآن بھائی، قرآن بھائی، اے مینوں اے گڈی چلدی ہے شہزاد پٹیاں پڑھاندا آیا بھائی تے اے مینوں کہندا آیا کہ آسی صاحب 4 سال بعد آئے ہو تے 4 سالاں دی کسر کھڑیا سی تے 4 سال بعد آیا تے تساں 4 سال کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی کہ نہیں؟ وہ جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری مینوں دے دیو من نال لے جاؤ بھائی، انہیں نہ تے میرا گزارا نہیں ہونا، تھوڑا اور زور لگاؤ والا جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا گوٹے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو، اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے۔ میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنے ابو نال حج کر کے آوے۔
ہن جڑا اس تو اونچا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھے لنگر ہے یا نہیں ہے کھا کے تسی آئے ہو وڈی عید والا بھی اجے ماشاءاللہ کئی منوں پتہ لگے گوشت والے یقین کرو منوں اگلے دن کاروبار والے ملے انہاں کیا سی صاحب 3 مہینے ہن ساڈا کاروبار بند رہنا اتنا ویلیاں لوگ جوڑ کے رکھے تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جڑا اپنی کمائی تے پل دا ہاتھ نہیں رکھے جدا لنگر مدینے ہوندا پوچھو بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے ارشاد فرمایا شہید مردہ کہنا نہیں اللہ نے فرمایا اپنے دماغ سے تو صبر بھی نہ کرے آج اللہ نے ارشاد فرمایا انہوں مردہ کہنا بھی نہیں سوچنا بھی نہیں فرمایا فرمایا بلکہ زندہ اللہ نے فرمایا انہوں کھاں کو بھی بھی عطا کیتا جاتا ہے عرض کی دیا اللہ اپنا شہید نو مردہ کہنے آؤ نہ انہوں مردہ سوچنے آؤ عرض کی دیا اللہ مردہ دیا آنکھ دیکھے ہیں تے کسانی کی روح بھی جدا ہو گئی تے بچے بھی یتیم ہو گئے تے بیوی بھی بیوہ ہو گئی تے مال وراثت بھی تقسیم ہو گیا تے قبر بھی بنا دی گئی تے بے کفن بھی بنا دیا گیا تے جنازہ بھی پڑھیا گیا اللہ فرمایا پھر بھی مردہ نہیں کہنا عرض کی دیا اللہ سی نہیں چاہتے اللہ فرمایا زندہ منو یا اللہ زندہ بھی من لیا اور یا اللہ کی میں زندہ ہے کہ میں زندہ ہے یہ کربلا والے اس سبا سا جواب نہیں سن لیا پر جب کربلا ہوتا میدان آیا میرے امام دا سر کر تو جدا کر یہ بیوی جب میرے دل موت سے لٹکایا دیکھا انہوں نے حسین دے لب پہ ہل دے کان لا کے سنے آؤ قرآن پڑھ دیا آواز آ رہی میرے امام نے دسیا دنیا والے ہو میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا میرے چک قرآن پڑھ کے دسنا چاہتا اب ایک لو میں شہید بھی ہے زندہ بھی حسین نے کربلا چ دسیا کہ شہید کیویں زندہ ہے کیویں زندہ ہے فرمایا آ دیکھو قرآن پڑھ کے دسنا چاہنا شہید انج زندہ جے انج زندہ جے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی میں نے سچی دس دوترا نانے تو مر جائے تے زندہ ہے تے جڑے نانے تو پیا مردہ ہے کہ او کملی والا نہیں زندہ آ میرے ملت نوجوانوں شہید کیوں زندہ ہے وجہ کی ہے وہ بھی مر گیا عام انسان بھی مر گیا پر وہ کیوں زندہ ہے قرآن میں وہ دی زندگی دی وجہ کی ارشاد فرمائی وجہ دساں بڑا قرآن پہلے میں اپنا رانجہ کر راضی کر لاں پھر میں توڑا رانجہ راضی کر دے مگر میں پھر جڑی آیت پڑھی ہے نا پہلے اس آیت بحث کر لواں کہ میں کیوں پڑھی شہید نو اسی زندہ ماننے ہاں کیوں ماننے ہاں اللہ نے ایک کوئی وجہ قرآن سے بیان کی تھی فرمایا فی سبیل اللہ او دی موت اللہ دی راہ تے آ گئی یہ دا مطلب ہے او دی موت نہیں زندگی بن گئی کیوں کہ او دی موت اللہ دی راہ تے ہو گئی پر جدو آئی نا نبی دی باری تے اللہ نے فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ فرمایا کملی والے تو کہہ دے میری نماز بھی اللہ واسطے قربانی بھی اللہ واسطے زندگی بھی اللہ واسطے موت بھی اللہ واسطے میں نے سچی دسو حیدر والا دے پڑھے لکھے نوجوانوں وہ جڑے شہید دی صرف موت اللہ دی راہ تے وہ زندہ ہے تے جڑے نبی دی زندگی تے موت دونوں اللہ دی راہ تے وہ نبی نہیں زندہ بھائی جی دی صرف موت اللہ دی راہ
اللہ جو زندہ ہے تے جس نبی دی زندگی تے موت ومحیا یا ومماتی موت زندگی دونوں اللہ دی راہ نے وہ نبی کیوں نہیں زندہ وہ نبی کیوں نہیں زندہ میں دینا جا پڑھیا کرنا تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے پر جفتا مدینہ بنا دیا تمہیں حسین مرنے کو جینا بنا دیا تمہیں حسین مرنے کو جینا بنا دیا ہر ذرے پر جفتا مدینہ بنا دیا تمہیں حسین مرنے کو جینا بنا دیا فرمایا بلا تقولوا لمن يقتل في سبيل الله ولكن لا تشعرون میرے آقا علیہ السلام نے فرمایا خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ شہید میں جنت جو دا مقام دکھا دے کیا مرتبہ شہید جب جنتی جنت چلے جانے دوزخ چلے جانے توجہ ہے بھائی میرے بن سارے اللہ نے جنتیاں نو اپنا ایک خاص دیدار کرانا وہ کتنی پیاری جنت ہے جتھے رب دا دیدار ہونا جتھے 1,24,000 کم بیش انبیاء دی زیارت ہونی ہے جتھے سارے ولیاں دی زیارت ہونی ہے وہ کڑی خوبصورت جگہ ہوگی جتھے قبلی والے دی زیارت ہونی ہے پھر سانو سے جنت دے واسطے تیاری کرنی چاہیے نا جڑی جنت ہے سانو قبلی والے دی بھی زیارت ہونی ہے نبیاں دی بھی خود اللہ دی بھی زیارت ہونی ہے اللہ نے جنتیاں نو دیدار کرانا اللہ جنتیاں نو فرمایا جنتیو نمازیو کیسی لگی میری جنت نمازی کہیں گے یا اللہ کیا بات تیری جنت یا اللہ اتنا مزہ سجدے اندر لطف یا اللہ فرمایا حاجیو کیسی میری جنت حاجی کہیں گے یا اللہ کیا بات تیری جنت حج کرن دا تے مزہ ہی آ گیا نا کیا بات تیری جنت اللہ فرمایا سخیو کیسی میری جنت سخی کہیں گے یا اللہ کیا بات تیری جنت مزہ ہی آ گیا تیری جنت اللہ سارے نے پوچھے گا کہ آخرت اللہ فرمائے گا شہید ہو کیسی میری جنت شہید کہنے گے ٹھیک یہ پر او مزہ نہیں تسی سبحان اللہ کر جا شہید کی کہنے گے یا اللہ جنت ٹھیک یہ پر وہ مزہ نہیں قرآن اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جو تسی چاہو میری جنت چاہوئی موجود ہے ان ہیگر والا آن والے ہو تسی ایک باری اپنے اندر جھاتی مار کے دیکھو بلا بندہ کی چاہ سکتا ہے اللہ فرماتا جو تو چاہیں میری جنت چاہوئی موجود ہے انسان چاہے گا نا میں سیب کھاواں تے سیب کو نہیں جانا پوے گا سیب آپ چل کے آئے گا
حوض کوثر دی نہراں تو میرے نبی شربت پلانا ہے جنہیں ایک گھٹ پی لینا ہے انہوں قیامت تو بعد کبھی پیاس لگنی ہی نہیں آج جڑا جنت جو پانی پینا وہ پیاس دی وجہ تو نہیں پینا کیونکہ پیاس دے کملی والے حوض کوثر تے مٹا دینی ہے وہ جڑا جنت جو پانی پینا ہے وہ انسانہ نے عادتاً پینا ہے ورنہ پیاس نہیں لگنی میرے نبی دے حوض کوثر تو بعد ایسی پیاری جنت پر شہید پتہ کی کرے گا ٹھیک یہ پر او مزہ تے نہیں نا اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت بھی کوئی نہیں اللہ کریم شہداء نے فرمانا شہیدو تسی کی چل رہے ہو شہید اللہ کی بات کا چل کرے گا یا اللہ تیری جنت سے بڑا لطف ہے پر او مزہ نہیں اللہ فرمائے گا کی چل رہے ہو شہید کبے گا یا اللہ یہ کچھ دینا ایک زندگی ہو دے ایک باری دنیا پھر بنانے میں دنیا جبے جدے یا اللہ میرا دل کر گئے ایک باری اوہی میدان کارزار ہوئے اوہی دشمن دی تلوار ہوئے گردن تے وار ہوئے تیرا دیدہ اوئی جڑا گردن تے بار ہویا جڑا لطف اس ویلے تیرے دیدار دا آیا نا وہ تیری جنت چ کوئی نہیں ایک باری پھر بھیج ایک بار پھر بھیج شہید نو اتنا مزہ ہوندا اللہ دی بارگاہ چ اپنی جان قربان کرن دا تو میری ملت نوجوانوں اج میں شہید دا نہیں اج میں سید الشہداء دا ذکر چھڑے بیٹھا آج میں اونا دا ذکر کر رہا اور جنہ قیامت تک دے شہیدان دیا لاجہ رکھ لیاں جنہ سارے شہیدان دیا لاجہ رکھ لیاں میری ملت نوجوانوں وہ جڑے مصطفیٰ دے کندے آتے کھیڑے وہ جنہ نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دے چوسے لئے جنہیں ایڈے لاڈاں دے پلے ہوئے واہو عشقہ تیرے بلے بلے کہ لاڈ وکھن تے آمیں تے نبی دے موڑے تے چڑھا دینا ہے تے جدو بے نیازیاں وکھامیں تے نبی دے موڑے تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکھاں تے چڑھا دینا ہے واہ عشقہ تیرے بلے بلے بڑا ہی ڈاڈا ہے بلال ورگے خالے بھی بازاراں چ بکا دیندا ہے یوسف ورگے سونے بھی بازاراں چ بکا دیندا ہے یہ بڑا ہی ڈاڈا ہے یہ بڑا ہی ڈاڈا ہے تائیوں بابا بھلے شاہ نے فرمایا کہ اس کی کرتا سجا اپنی مرضی تے کم اے راوے خدا راوے خدا اس کی کرتا سجا اپنی مرضی تے کم کہ اللہ میں شہادتی موت عطا کرے تاکہ میں ہمیشہ دی زندگی پا جاواں وہ کتنا خوشبخت انسان جنہوں رب جان دے وے تے پھر اپنی بارگاہ چ دین دی توفیق بھی عطا کرے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینا جان مانگے تے جان مانگے تیرے نام کریے اگے یار سجن دے عاشق دے عاشق دے شہید محمد
जिन्ना इश्क नमाज़ां पढ़ियां वो कदी नहीं मरदे। दाता साहब दीवे बलदे ने, बाबा फरीद दे दरबार ते दीवे बलदे ने, तुहाडे कब्रस्तान भी इन्नियां कब्रां इत्थे क्यों नहीं बलदे? चूरा शरीफ, अलीपुर शरीफ, सुल्तान बाहू रहमतुल्लाह किसी भी दरबार ते टुर जो उत्थे दीवे बलदे ने, सारियां कब्रां ते नहीं बलदे। इहदा मतलब है कब्रां च भी फर्क हुंदा। मर्दां दे दरबारां उत्ते भाई मर्द होवे मर्द। मेरी मिल्लत दे नौजवानों जे मैं इहदी कैफियत अर्ज करां वक्त दरकार है, पर आओ तुहानूं चली कर बड़ा चलिए। इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु मदीना तैयबा विच अपने नाने दे शहर मुकद्दस विच बस रहे। जदों यजीद ने पैगाम भेजा ना कि या मेरी बैत करो ते या फिर जंग लई तैयार हो जाओ ते मैं तुहाडा सर उतार के ते मुल्क शाम मंगवा लेना। गवर्नर मदीना ने इमाम अली मुकाम ने जदों पैगाम पहुंचाया तो आपने फरमाया गवर्नर साहब तुहाडा की ख्याल है? उन्हें अर्ज की सोनिया इंज दियां मैं लखां गवर्नरियां तेरी जुत्ती दी नोक तो वार देवां। मैं मदीने दा गवर्नर नहीं, मैं मदीने दा खादिम हां। सोनिया मदीना ते तेरे नाल ही साजदा है। इमाम अली मुकाम समझ गए कि हुण किधरे यजीद मदीने ते हमला ना कर दे। इमाम अली मुकाम को ख्याल आया कि मेरे तो थोड़ी देर पहले हजरत उस्मान गनी मदीने शहीद हो गए। वो अगर शहीद ना होना चाहते मगर कातिब तकदीर ने जो कि इंज लिखिया सी उन्हां दी आखिरी दम तक आख्या मैं मदीने जंग नहीं होने देनी, मैं खून नहीं बहान देना मदीने दी गलियां। आप शहीद हो गए, जंग नहीं होने देती। आपने फरमाया मैं भी यही करना कि मैं जंग मदीने च नहीं होने देनी, मैं मदीने छड़ के चला जावां किधरे मदीने च खून रेजी ना हो जाए। आपने सारे घर वाले नु नाल लिया, छोटे छोटे बच्चे भी नाल ले। ये बड़ी तफसील मैं तुहानू 4 साल पहले सुना के गया सा। मदीना तैयबा तो करबला वर रवानगी अज मैं इख्तिसार नाल कर रहा हूं। नौजवान जेड़े वेले इमाम अली मुकाम मदीना छड़ के करबला वर जा रहे, 8 दिन मदीने गुजार आइए, मदीना छड़िया नहीं जांदा। हुसैन जिन्हें जिंदगी दे 56 साल नबी पाक दे मदीने हुजूर दे कंधियां ते बचपन गुजारिया, हुसैन ने मदीना किवें छड़िया होवेगा? निके निके बच्चों को नाल लेके मदीना तैयबा छड़ के जा रहे। किहड़े वेले मदीने दे बाहर आए, मुड़ के कबर यार दे मदीने वाल वेखे आओ ते रो के फरमाते ने जांदी है ते जान है मेरी, ए जांदी है ते जान है मेरी, सहबारी तेरे जान दे शाला सैर तेरे बल सजना कदे ततीवा आवे फिर रो रो कर दी अर्ज सकीना ये जाली चमके रोज़े वाली कर दी अर्ज सकीना कमली वाली आओ छुट चले आई तेरा शहर मदीना। इक्की दिन दा उमरे दा पैकेज एजेंट हजरात सानू लगा के देंदे ने तो कहंदे ने एक दिन जांदिया लगना है, एक दिन आउंदिया लगना है, 19 दिन बचने ने, उन्हां चों 9 मक्के गुजार लियो ते 10 मदीने गुजार लियो। अल्लाह सारे दे नसीबां च करे। हाजी जदों 10 दिन मदीने गुजार के वापस टुरदे ना, कदे मंजर वेख्या जे जदों हाजी आखिरी दिन बसां च बैठदे ना वापसी वेले ते चीखां निकल जांदियां। आखिरी हाजरी वेले लोग मुड़ मुड़ गुंबद खिजरा वल वेखदे ते रो रो के हाजी कहंदे ने कमली वाले पता नहीं मुड़ आउणा कि नहीं आउणा। ते सोने गुलामां दी आखिरी हाजरी कबूल करे यार। उस वेले हाजी जदों निकलदे ने मदीने चो यकीन करया जे इंज लगदा जिवें जिस्म चों रूह निकल चली है। ओ जेड़ा 10 दिन मदीने रहे आवे ओदे कोल मदीना छड़िया नहीं जांदा। जिन्हें सारी जिंदगी मदीने गुजारी होवे, जिदी
زہرا ماں مدینے ہوئے جدہ ویر حسن مدینے ہوئے اور جدہ نانا کملی والا مدینے ہوئے جدی بیٹی سغرا مدینے ہوئے اس حسین نے کیویں مدینہ چھڑیا الغرض آپ مدینہ طیبہ چھوڑ کے تے مکہ المکرمہ آ گیا ہر سال امام حسن حسین 25 حج دونوں بینا پیدل مدینہ تو مکہ کی تھے ہر سال حج کرنا دے اس سال بھی جدو آئے تھے مکہ والے سمجھے حج کرنا آئے جدو رات نو بیٹھے لوگ استقبال کیتا محبتہ کیتیاں پیار کیتا جدو رات نو مکہ دے صحابہ بیٹھے نا تے عرض کی حضور ہر سال آؤ دے اس سال آئے پر انداز بڑا عجیب ہے فرمایا کیوں عرض کی تھی حضور ہر سال حج کرنا دے ہو پر قربانی مدینہ تو نام لے کے آؤ دے ہو اس سال آئے پر قربانی لے کے نہیں آئے امام علی مقام نے جواب نہیں دیتا بس اتنا فرمایا عباس حضرت غازی عباس علمدار آگے قاسم حضرت امام قاسم آگے علی اکبر شہزادہ علی اکبر آگے سارے نوجوانوں سامنے کھڑا کر کے نا امام علی مقام فرما لگے مکہ والے ہو قربانیاں لے کے آئے ہیں قربانیاں لے کے آئے ہیں پر اگے قربانیاں وادی مینا وچ دیندا ساں اس واری قربانیاں کربلا جا کے دیواں گا میرے امام نو پتہ سی کہ میں کربلا ہن جانا ہی جانا ہے او جڑیاں 50 سال پہلے نانے نے بشارتاں دتیاں انہاں دے پورا ہون دا ویلا آ گیا امام علی مقام ہن مکے رہ رہے حاجی مکے حج کرن آ رہے حج کرن آ رہے حاجیاں دی خوش بختی کہ امام حسین دی زیارت بھی نصیب ہو رہی میری ملت نوجوانوں حاجی گئے نا کعبے حج کرنے واسطے اللہ سارے نصیب کرے اتھے سرکار دو عالم دا روزہ انور بھی دیکھ کے آئے زیارتہ بھی کر کے آئے وہ حاجی کنے خوش بخت ہو جنہوں مکے گیا نالے کعبہ ملے تے نالے حسین ملے انہاں زیارت کی امام علی مقام دی ادھر کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے کہنے لگے کہ اسی تے یزید نو خلیفہ من دے ناو دا حق ناو دا کردار ایسا کہ وہ خلیفۃ المسلمین بنے اے علی دیو پترو حق تے تو اڑی بن دے تسی کوفے آؤ اسی تو اڑے ہاتھاں تے بیعت کران اسی یزید دے مقابلے تو انو خلیفہ ماننے ہاں اسی انہوں نہیں ماننے امام علی مقام نے صحابہ نے جمع کیتا مکے دے لوگ جمع کیتے اپنے ہم خیال لوگوں نے جمع کر کے تے آپ نے فرما تو ہاڈا کی مشورہ مکیہ نے آکھیا حضور تو اڑے بابا مولا علی نے فرمایا سی کوفی لا یوفی مولا علی نے فرمایا کوفے والے کدے وفا نہیں کرتے آئی کوفے والے نے جنہ تو ہاڈے ابا جان مولا علی نے شہید کیتا آئی لوگ نے جنہ تو ہاڈے بڑے بھائی جان حضرت امام حسن نے شہید کیتا حضور ہم تو ہم بھی شہید کرنا چاہ رہے ہیں اسی مشورہ دے مانگے کوفے نہ جائیو امام علی مقام نے فرمایا کہ میں کوفے نہ گیا کہ آج جڑے ہزاراں خط آگے نے انہاں نے قیامت نو میرے نانے نو کہنا کملی والے اسی تے تیرے دوترے نو بلاندے سا او آوندا ہی نہیں سی اساں تے مجبوری چ یزید نو خلیفہ منیا آپ نے فرمایا میں اتمام حجت لے جاواں گا کہ میں آکھاں گا نانا میں تے گیا سا بے وفائی تے اے نہ کیتی سی میں اپنے نانے دے سامنے قیامت میں جواب دے ہون والا ہو جاؤں مکے دے لوگ آکھیا پھر جو ضرور ہی جانا ہے پھر آپ نہ جاؤ اپنا ایک نمائندہ ایک سفیر بھیجو او جا کے پہلے حالات چیک کرے اگر حالات سازگار ہومن دے او تو خط لکھ دے بے اسی مکے تو کوفے ٹر جایا امام علی مقام نو مشورہ پسند آیا ہون امام علی مقام نے کوفے وال اپنا سفیر سے اپنا نمائندہ کون بھیجیا کوئی صحابی رسول نہیں بھیجیا کیونکہ امام نے پتہ سی یہ صحابی نے خط لے کے بلایا نا کہ قیامت تک لوگ آکھرے صحابیہ نے محمد دا دوترا مروا دیتا امام علی مقام نے اپنے گھر دا پردہ اپنے چھوٹے چچا حضرت عقیل دا بیٹا حضرت امام مسلم بن عقیل نے چنیا بولو گے سبحان اللہ حضرت امام مسلم بن عقیل حضرت امام علی مقام دے چھوٹے چاچا جان حضرت عقیل دے بیٹے نے مولا علی دے بھتیجے نے حضرت عباس علمدار دی بہن نہ دی بیوی سی یعنی حضرت عباس علمدار دے بہنوئی بھی لگے سی گرامی قدر حضرات حضرت امام مسلم بن عقیل نو حضرت امام علی مقام نے چنیا کہ تسی کوفے جاؤ میرا نمائندہ بن کے میرا سفیر بن کے اگر حالات درست ہوں تو تسی میں خط لکھو تو
میں بھی کوفے آ جاواں گا. امام مسلم بن عقیل فوراً تیار ہو گئے. آپ نے سج سجا کے جدو امام علی مقام نے مکے تو ٹوریا نا آپ نے جو چھوٹے چھوٹے بچے ایک دی عمر 10 سال بعد لکھے ایک دی عمر 8 سال بچے نے عرض کی تھی بابا جان تسی سفر تے جا رہے ہو تے اسا بھی نال جانا ہے تسی کسے سفر تے جاؤ بچے لگ لے ہوں تے وہ بچے نو باپ نو چمڑ جاندے نے کہندے نے ابو جی اسا نال ہی جانا ہے. حضرت امام مسلم بن عقیل نے فرمایا بیٹا سفر بڑا دوراڈا ہے پتہ نہیں ہے کہ حالات کیسے ہوں میں تانوں نہیں لے کے جا سکتا. نوجوانوں بچے نے اپنے بابا نے جفا مار کے عرض کی تھی بابا جان تمہارے باز نہیں لیا جانا. امام مسلم بن عقیل نے امام علی مقام نے عرض کی تھی آپ نے اجازت دی تھی اپنے بچے بھی نال لے جاؤ. اور امام مسلم بن عقیل مکہ المکرمہ سے نکلے تھوڑی دور گئے آپ نے دیکھا رستے جگہ ساری ایک جانور سے ذبح کر جائے. امام علی مقام امام مسلم بن عقیل خیال آیا یہ حال تے چنگی نہیں سفر دے نکلے خون دیکھ لے آئے کدھرے سفر منحوس نہ ہو جائے. امام مسلم بن عقیل مڑ مکے واپس لے آ گئے. امام علی مقام نو عرض کی تھی لج پالا ہو انج لگ رہے سفر مبارک نہیں. امام علی مقام نے حوصلہ بنایا نالے نصیحت کر کے آپ نے آپ کو کوفے پر روانہ کر دیتا. نوجوان ادھر امام مسلم بن عقیل کوفے والے آ رہے ادھر امام حسین نے کوفے والے نو خط لکھ دیتا میں تے نہیں آ رہا میرا بھائی مسلم بن عقیل آ رہا ہے خود نال اچھا سلوک کرے. آج نوجوان ادھر مسلم بن عقیل اپنے بچوں کو لے کے کوفے دے نزدیک پہنچ گئے. ادھر سارے کوفے والے نے امام مسلم بن عقیل دا بڑا سونا استقبال کیتا. کوئی آپ دے قدم چوم دے کوئی آپ دے ہاتھاں دا بوسا لے جائے. امام حسین دبیر آئے آپ دے بچیاں کو چوم دے نالے سینے نال لاندے کوفے والے ہزاراں تے لکھاں لوگ استقبال کیتا. امام علی مقام دے ویر نوں جڑے ویلے گورنر ہاؤس لے کے آ گئے نوجوانوں بڑا سونا استقبال کیتا گیا. رات نوں جڑے ویلے امام مسلم بن عقیل سارے کوفے والے نال بیٹھ گئے فرمایا تساں خط لکھے اساں امام علی مقام دے حکم سے حاضر ہاں آؤ جڑے امام علی مقام نو اپنا خلیفہ سمجھدے ہو میرے ہتھاں تے امام حسین دی بیعت کرو. نوجوانوں ووٹ منگیا امام حسین آواز دے کوفے والے کھڑا کر بیعت کری جا رہے کیویں اج ووٹ دتا جاندا اودوں بیعت کیتی جاندی سی. نوجوانوں سارے کوفے والے نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے امام علی مقام دی بیعت کر لئی. امام علی مقام نو خیال آیا کہ کوفے والے بڑے وفادار نے. امام مسلم بن عقیل رات نو بیٹھ کے امام حسین نو مکے تے خط لکھے آؤ عرض کی دل لگ پالا حالات بڑے سازگار ہیں جتنی جلدی ہوندے کوفے آ جاؤ کوفے والے تہاڈی بیعت کرنا چاہتے ہیں. نوجوان ادھر خط مکہ المکرمہ جا پہنچ گیا. ادھر امام مسلم بن عقیل رات نو جڑے میرے گورنر ہاؤس دے اندر لیٹ گئے ادھر یزید نو خبر کر دیتی گئی امام مسلم بن عقیل کوفے پہنچ گئے. کوفے جب بغاوت ہو گئی کوفے والے نے امام حسین کی بیعت کر لی. نوجوانوں انہیں یزید ظالم نے اپنا گورنر چینج کر دیتا. انہیں ابن زیاد نو خط لکھیا جتنی جلدی ممکن ہو گئے کوفے پہنچ جاؤ اتھوں دے گورنر نو معزول کر دے جہاں کے گورنر آپ بن جاؤ. ادھر خط لے ادھر ابن زیاد کوفہ والے آ رہے آؤ کوفے والے نو پتہ لگیا گورنر بدل گیا ہے. نوجوانوں لوگ امام حسین دا انتظار کری جا رہے پتہ نہیں کہڑے ویلے امام علی مقام کوفے آ جان. روزانہ کوفے والے کوفے دے باہر آ کے امام حسین دا انتظار کری جا رہے. ویلا گزرتا جا رہے آؤ ادھر وفادار جبھی نبھائی جا رہے ادھر امام علی مقام دا انتظار بھی کری جا رہے. ادھر ابن زیاد اپنے چہرے تے نقاب کر کے بڑا ظالم گورنر سی. نوجوانوں کوفے دی گلیاں تک آ گیا لوگ سمجھے امام حسین آ گئے نے. کوئی قدم پہ چوم دے کوئی ہاتھ پہ چوم دے اور لوگوں نے بے کے حیرت بھی ہو گئی کہ امام علی مقام دے آپ دے نال شہزادہ علی اکبر بھی ہونے سن. یہ امام حسین ہوندے انہاں دے نال حضرت عباس سلمدار بھی
सिंधी होने सन इब्ने ज़ियाद ज़ालिम ने चेहरे तो नकाब नहीं हटाया दुनिया दुनिया गवर्नर हाउस के अंदर आया उठो दे गवर्नर ने यजीद का खत लिखाया आख्या तू गवर्नरी तू मजलूम है उसे दा नवा गवर्नर बन के आया नौजवान जाके गवर्नर हाउस की छत ते खलो गया उन्हें अपने चेहरे तो नकाब हटाया लोग वेख रोने लग पे असा तो समझे इमाम हुसैन आए इते वक्त दा जालिम तरीन हुक्मरान इब्ने ज़ियाद आया इब्ने ज़ियाद ने गवर्नर हाउस की छत ते खलो के ऐलान किया कहने लगा यजीद ने मैनू गवर्नर मुकर्रर किया है कहने लगा जिन्हें अपनी बेबी नू बेवा करना जिन्हें अपने बच्चे यतीम करने ने वो इमाम हुसैन की बैत मुस्लिम बिन अकील के हाथों से कर लवे कहने लगा यजीद ने हुक्म दिता है जेड़ा इमाम मुस्लिम बिन अकील की बैत करेगा उसके घर में अग लगा दी जाएगी उसकी जायदाद को जब्त कर लिया जाएगा कहने लगा यजीद ने हुक्म दिता है जिन्हें इमाम मुस्लिम बिन अकील को पनाह दी उसके बच्चों को भी कत्ल कर दिया जाएगा उसकी बीवी को बेवा कर दिया जाएगा नौजवानों लोग बिखरना शुरू हो गए उसे दिया गलियां जो हराम मच गया नौजवानों सारे खौफ ज़दा हो गए इमाम मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु हजरत हानी दे घर आराम फरमा दे शाम दा वेला हजरत हानी जेड़े वेले घर आए जेड़े ते परेशानी दे असार ने इमाम मुस्लिम बिन अकील ने फरमाया हानी की होया सारी दास्तान अर्ज की थी इमाम मुस्लिम बिन अकील ने फरमाया मैं नहीं चाहता मेरी वजह से तेरा घर जल जाए मैं तेरा घर छोड़ के जा रहा हूँ हानी ने कदम फड़ के अर्ज की थी लगी पाला बहुती गुजर गई है थोड़ी रह गई है जड़ी रह गई मैं तेरे कदमों से गुजारनी है फरमाया हानी तेरी जान जा सकती है अर्ज की थी लगी पाला जान जाती है टुर जावे कमली वाले का दिता ईमान नहीं जाना चाहिए लखा जाना मेरे तो कुर्बान कर दे नौजवानों ये दरिया सीधी सोई इमाम मुस्लिम बिन अकील सूखे की गलियां च ढूंढ रहे नौजवानों पता चलिया हानी दे घर आराम फरमा दे हजरत हानी को जेड़े मेरे दूसरे ने बाजार च बुलाया गया गवर्नर हाउस के अंदर बुलाया गया हजरत हानी जेड़े मेरे गवर्नर के सामने गए इब्ने ज़ियाद ने आखिया सुने तेरे घर मुस्लिम बिन अकील दा कयाम है ऐलान किया गया है जिदे घर जो मुस्लिम बिन अकील मिलेगा उन्हें कत्ल कर दिया जाएगा जो आग लगा दी जाएगी कहने लगा जल्दी कर मुस्लिम बिन अकील मेरे हवाले कर दे हजरत हनी ने फरमाया कलमा मुहम्मद दा पढ़िया है नबी दी नस्ल नाल गद्दारी नहीं करांगा नौजवानों जालिम ने वार कीता हजरत हनी को कत्ल कर दिया गया करबला दे वाक़े दा पहला शहीद हजरत हानी रज़ी अल्लाह तआला अन्हु ने नौजवान इधर इमाम मुस्लिम बिन अकील को खबर हो गई हजरत हानी को कत्ल कर दिया गया आप को ख्याल आया मेरी वजह तो इन्हां दे घर को जला दिया जाएगा अपने बच्चों को नाल ले आओ इमाम मुस्लिम बिन अकील सूफे की गलियां में आ गए ओही जेड़े कल फैसले करते हैं जेड़े वफादारियां पे नभाते हैं अज इमाम मुस्लिम बिन अकील रात को सूफे की गलियां में नौजवानों पानी पिलाने वाला भी कोई नहीं इधर दरवाजा खड़ जाते हैं दरवाजा खोलता ही नहीं वो वफादारियां दे दावे करने वाले सारे मुकर गए कोई भी अपने घर में इमाम मुस्लिम बिन अकील ने ठहरा रहा सारी रात बच्चों लैके सूफे दी गलियां में फिरते रहे हजरत सखी सुल्तान ने बोलने का रंग पेश फरमाया फरमाते ने चढ़वे चढ़ना
शाला मुसाफिर कोई ना थी कख जना थी बारे गलियां दे विच फिरन ने माने लालां दे बंजारे ओ जेड़े लाल वेचण वाले सन ओ जेड़े हीरियां दे व्यापारी सन शाला मुसाफिर कोई ना थी वे कख जना थी बारे इमाम मुस्लिम बिन अकील सारी रात कूफे दी गली च फिरदे रहे नौजवानों किसी ने भी आप नूं पनाह न दी प्यास दे नाल आप दा इंतहाई प्यास दे नाल आप दी तबीयत भी नासाज हो रही बच्चे भी पानी पानी पे कर दे कोई पानी पिलाने वाला भी अचानक एक खिड़की खुली ते उतो एक माई वडेरी ने गली च वेख्या ते वेख के कहन लगी वे अद्धी रात मिले वे गलियां च फिरन वाले हो तुसी कौन हो इमाम मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया माई जी को पानी का घुट पिला दे माई कह लगी तुसी है कौन आपने फरमाया ओ ये जिन्होंने मेहमान बुलाया बेवफाई कर गए हो माई ने पानी का प्याला पेश किया ते उन्हें नूरानी शक्ल वेखी ते कह लगी है कौन फरमाया मैं हुसैन दा वीर मदीने दा मुसाफिर छोटे छोटे बच्चे नाल माई जी आज रात कयाम करना चाहना माई समझ गई अगर मैं इन्होंने कयाम करा देता तो इन्ह ज़ालिमा यजीदियां ने मेरे घर में अग लगा देनी है मेरी नस्ल तबाह कर देनी अलगरज सवेर का जब सूरज तलू हो रहा हजरत इमाम मुस्लिम बिन अकील नो हजरत काजी शुरैह वक्त काजी जिन्हों मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु ने गवर्नर कूफा और आप काजी वक्त मुकर्रर कीता चीफ जस्टिस मुकर्रर कीता उस काजी शुरैह ने हजरत इमाम मुस्लिम बिन अकील नो अपने घर विच ते बच्चों नु पनाह दी इमाम मुस्लिम बिन अकील जब रात नु काजी शुरैह दे कोल बैठे थे आपने फरमाया काजी साहब दसो मशवरा दियो मैनू की करना चाहिए मैं इमाम अली मुकाम नु खत लिख बैठा तो इमाम अली मुकाम कूफे वल टुर पे लगे मैं चाहना कि इमाम अली मुकाम नु किसी तरीके पैगाम भेजा जावे कि हुजूर कूफे ना आया जे हालात बदल गए काजी शुरैह ने अर्ज की हुजूर तुसी खत लिख दियो इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु उधर मक्के तो कूफे वल टुर लगे इधर खत लिखा जा रहा कि ना अचानक काजी शुरैह को समझ आ गई कि आज रात मेरे घर पे हमला हो जाना है जगह जगह यजीदी फौजी इमाम मुस्लिम बिन अकील पे ढूंढते ने इमाम मुस्लिम बिन अकील ने फरमाया कि मैं तेरे घर रात कयाम नहीं करना वरना काजी साहब तुम्हारे घर में अग लगा दी जाएगी तुम्हें कत्ल तुम्हारे बच्चों को कत्ल कर दिया जाएगा हाँ मैं अपने छोटे छोटे दो बच्चे तुम्हारे घर छोड़ चले इंज कर कि या इन्होंने मदीने भेज दिया या मक्के भेज दिया इन्हां दा चाया चाचा ताया चाचा भाई मामू कोई भी कॉल नहीं मां भी कॉल नहीं पता नहीं कल सुबह हालात कैसे होने ने मेरे नाल यजीदियां ने केड़ा सलूक करना पर मेरे बच्चों को मदीने या मक्के पहुंचा दिया काजी शुरैह ने हजरत इमाम मुस्लिम बिन अकील के बच्चों को सीने ला लिया और जवाना इमाम मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु जब कूफे दी गली च फिर आ गए फिर रात ते हुसैन दा वीर इमाम मुस्लिम बिन अकील रात नु गली च फिरदे नौजवान कमाई वडेरी ने जेड़े वेले रात नु फिरदे वेख ले जाओ कुछ भी ये रात नु गली च फिरने वाले कौन है आपने फरमाया मेरा नाम मुस्लिम बिन अकील है मैं मदीने तो आया मदीने का मुसाफिर हुसैन दा वीर नौजवान माई नबी भी आले साफ जीते नौजवान जेड़े वेले रात इमाम मुस्लिम बिन अकील समाई
वसाया आओ उन्हें हुक्म दिता इन्हों गवर्नर हाउस की छत से ले जाओ उत्थे जाके नदी गर्दन उड़ा दी जाए ताकि किसी का पता लग जाए जेड़ा यजीद दी मेहनत ना करेगा उहदे नाल आ सलूक कीता जाएगा इमाम मुस्लिम नबी ने अखियां ते पट्टियां बांध के आप दे हाथों में बन के जरा ले टोरन लगे फरमाया जालिमा ठहर जाओ मेरियां कुछ आखिरी वसीयतां पूरियां कर देवें इब्ने ज़ियाद ने पूछा की गल है आपने फरमाया मैं किसी दे चंद लोगों को कर्जा ले आए फरमाया मेरा घोड़ा बाकी है मेरा घोड़ा बेच के मेरा कर्जा अदा कर दिया फरमाया दूसरी वसीयत है मेरी लाश दी बेहुरमती ना करी फरमाया जब मैं शहीद कर लवें किसी सवारी ते मेरी लाश रखे या मक्के बन तोड़ देवी या मदीने दे राह ते पा देवी फरमाया तीसरी वसीयत है उसके अंदर मेरे दो छोटे छोटे पुत्र ने फरमाया जालिमा उन्होंने मारी ना उनकी मां कोल कोई नहीं वहां भी तुम चले आए फरमाया मेरे बच्चे नाल प्यार करी उन्होंने मदीने दे राह ते पा देवी अपने देखते देखते मदीने छुई जाओगे नौजवानों इमाम मुस्लिम नबील जेड़े वेले गवर्नर हाउस की छत ले आंदा गया जुल्म दी तलवार उठी जालिम ने तलवार मारी इमाम मुस्लिम नबील दा सर दंद जुदा कीता गया उन्हां जालिमां ने इमाम मुस्लिम नबील दी लयत आम दी लाश पाक नो कूफे दे बाजार विच लटका दिता ताकि लोगों को खबर हो जाए मुआशरे दे अंदर खौफ फैला दिया जाए जेड़ा यजीद दी बैत न करेगा ओदा हाल कीता जाएगा नौजवान इधर शाम दा वेला काजी शुरे हरो गया करे आए ताकि इमाम मुस्लिम नबील दे बच्चे सीने लाया नाले जारो किता रोई जा रहे बच्चे कहने लगे काजी साहब इंज प्यार कर दियो जिवें यतीमां कुल करीब है काजी शुरे अजी चीख निकल गई कहने लगे बच्चियो यतीम हो गए तुम्हारे बाबा टुर गए जालिमां ने शहीद कर दिता बच्चों दियां चीखां निकल गई एक दूजे दे सीने लगे बाबा बाबा कह के रोई जा रहे पियां सा फरमाते ने पागा दे विच हरियत तो
رات دوڑ دوڑ کے تھک گئے نے نہ نیند پوری کی ہے بھی پردیس تو بھی کچھ نہیں باپ کی بھی جدائی ہو گئی رکھتے بیٹھ ایک دوجے دے سینے لگے روئی جاندے نے اپنے بچوں نال پیار کرنا والے اج ماما بچوں نوں سویرے تیار کر دیاں نے ماما کبھی کھڑی جاؤ ماما پترا بھی کنڈ ویکھ کے کبھی یا اللہ چاہتے جی کنڈ وکھائی آؤندے دا چہرہ وکھا دیوی ماما کبھی یا لین تقیوا نہ لگے ماما کبھی میں چھوٹے بڑے دے نال رہنا ہی بڑے نوں کبھی میں دا خیال کرنا ہی کبھی میں کٹھے جانا جے کٹھے آیا جے ماما دے بچے نال لینا پیار کردیاں نے ذرا نبی دے گھر دے بچیاں دا بھی خیال کر نوجوان ساری رات بچے دن بھی روندے رہے ادھر ایک عورت پانی پہ بھر دی ہے انہوں پانی کے دو سنیاں شکلہ نظری آیا انہیں دائیں بائیں دیکھیا کوئی نظری نہ آیا جب طرف بل دیکھیا تو سونے چند پہ چھیڑ دینے انہیں ہاتھ جوڑ گیا کہ کمنا جلدی نہیں بھی آ جاؤ بچی کو دوجہ دے گلے لگے رون لگ پہ کہنے لگے بی بی سنو مارینو بی بی سنو مارینو ایسی پردیسی بی بی ایسی یتیم مارینو بی بی کہنے لگی میں کیوں مارنا ہے یہ بچے ڈر دے کیوں آؤں دسو کون کہنے لگے بی بی جے مارے ناسی مسلم نبیل دے لالا مائی نے اینا سنے چیخ نکل گئی کہنے لگی بے جلدی بھی کیا جاؤ دنیا دے مدینے دوانوں بے کھر جاندی سیئے چھوڑ کے کیوں لیتے ہو کیوں جوانوں مائی نے سینے لگایا کہنے لگی جڑے گھر دی میں نو کرانی وہ بی بی دعا دے بیڑے دی نو کرانی سیدہ دانا دی نو کرانی وہ بی بیوں نہ بچے نو گھر لے آئی آگے اپنی مالک نو دسے آؤ انہیں سینے لگ کے مسے چمے بچیاں نو غسل دے آئے لگی کر کے نوے لباس پہنائے نالے بچیاں باؤں سے بستر بچھایا کھانا کھلا کے پانی گرم کر کے پیران دے چھالے صاف کر دیئے نالے رو رو کے کر دیئے سارا جگت سواڈے ٹکڑے دے پڑ جائیں اسی بھوکے گلیاں دے پردیسی کے پھر دیں بچے کہنے لگے سردی امی بھی کھول کوئی نہیں بابا بھی ٹھر گئے بی بی سن مدینے پوچھا دے مائی کہنے لگی تھوڑی دیر آرام کرو آج رات لے جاؤ صبح دوارے جاؤں گا انتظام کرگی نوجوانوں بچے جڑ گلے آرام پہ کر دینے ابھی رات رات ڈل گئی اس بی بی دا شوہر آیا سارا دن مسلم دے بچے کو ڈھونڈا رہا کتنے نہ یزید انجان دا حقدار ہو جاؤ ابھی رات ویلے گھر آیا بی بی نے کھانا دیتا ادھر بچے اندر آرام کر رہے نیچے بچے کو خواب سے بابا نظری بھی ہے بچہ کی مار کے اٹھ کے بابا بابا پہ آیا خدائے بچے نے اٹھ کے سینے لا لیا کچھ ابھی رکھے اور رونا ہے اکیا خواب سے بابا آئے بابا نے آکھے جلدی آ جاؤ میرا ملنا جی پیا کر دائے کیا صاف فرما دینے کہ ماں مرے
آگی دا مقدر ہے قیامت نو بھی دوزخ دی آگی دا مقدر ہے نوجوانوں ادھر امام مسلم بن عقیل دی لاش مبارک کوفے چلٹ کری ادھر امام حسین کوفے وال پر پہ رستے دے اندر نا آپ نے ایک عرب دا بڑا مشہور شاعر یہ دا نام ہے فرزدق وہ ملے آپ نے فرمایا فرزدق کدھروں آ رہے کہ لگا کوفے جو آ رہا فرما کوفے دے حالات کیسے کہ لگا حضور انہاں دے دل تے تو حالے نال لے پر تلواراں یزید دے نال لے نہ جایا جائے فرما کوفے کی بیخ گیا کہ لگا سرکار میں کوفے دے بازار جو تیرے بھائی مسلم بن عقیل دا سر لٹکدا بیخ گیا امام علی مقام نے اس ویلے سجدہ ادا کیتا فرض کہہ لگا سجدہ کر دیو میں کہہ رہا تھوڑے ویر دا سر میں کوفے دے بازار چل لٹکدا ویکھیا امام علی مقام نے فرمایا میں سجدہ اس تو کیتا ہے کہ شکر ہے لوگاں نے میرے ویر دا سر لٹکدا ویکھیا یزید دے سامنے جھکدا نہیں ویکھیا انہیں آکھیا کوفے نہ جایا جے حالات نہیں ٹھیک فرمایا قادر دے ہاتھ ڈور اساڈی او جیوں رکھے پیو رہیے رو فرمایا تقدیر نے میرے نصیبہ چ آئی لکھ دیتا ہے تو میں کربلا بھی جانے امام علی مقام نے پھر آکے کوفے ڈیرے لالے کوفے تو کوفے آنگے راج کربلا بھی ڈیرے لالے اور پھر واقع کربلا رونما ہو گیا یہ اوسن بس بیٹھے اللہ تعالیٰ دی بارگاہ چاہے تو دعائے اللہ میری تھوڑی حاضری رو قبول فرمائے شہدائی کرب و بلاد صدقہ اللہ انہا ویڑیاں تو بنیرے تلیرے نو صدہ شاہ کے بعد فرمائے محمد شہزاد وہ دی ساری ٹیم جنہاں نے اسماء فرواستے پڑیاں کر شاہ کی دیاں اللہ انہا دی کاوش نو قبول فرما کے جرے کثیر عطا فرمائے ذریعہ نجات بنائے